میڈا نا دسایا فرشتے در لہایا جڈا اساں پہلے اسمان تے قدم ٹکایا اللہ سے میں کو ایک بڑھڑا دکھایا جیڑا کرسی تے بیٹھے سجے پاسے دے دیتے مسکن بہے ویندے کھبے پاسے دے دیتے رومن تے ڈسکن بہے ویندے آپ فرمائنے جبریل کون ہے سید آدم علیہ السلام ہے یارے سجے پاسے دیکھتے کیوں کھل دن کھبے پاسے دیکھتے کیوں رون دن آدھے میڈا کریمہ جتنی سجے پاسے والی اولادیں دے کے جنتیے جڈانڈے کے کتکیں دے ابا جو ہے ٹھر ٹھر ویندے کھبے پاسے والے صحیح گناہگارن جڈا گناہگارے کتکیں دے ابا جو ہے ول رومن بہے دے مسلمانو اللہ سے آدم سے کو اولاد دائے انتظام پیا دکھیں دے نمونہ پیا دکھیں دے لیکن اتھائیں اعتراض کریں دے میاں اے جڑے نبی سے کھڑے پوچھ دیں جو کون ہے جے اگر علم غائب ہوئے سا جو آدم سے تبلا پوچھے ہاں نعوذ باللہ جڑا پوچھ دا کھڑے کرے علم غائب کائے نہیں لیکن مسلمانوں او تا اعتراض کریں دن تے اہل سنت و جماعت لنک واللہ عشق بھی دیتے عقل بھی دیتے اے والا جواب دیں صحیح کیا جواب ہے فرمائنے یار اے تو ہاں جو آدھو جو آدم صحیح دا حضور صحیح کو پتہ کہنا ہا اے بیت المقدس تا آدم صحیح حضور دے پیچھو نماز کھڑا پڑ دا جیڑا صحیح ہونی تھی جمعی میں درلے پڑھے تقریری سنے تے ولا ججے میں ونیا تے پوچھن صحیح ہے کون ہے اکے سن یار اگیرے تا جمعہ ہی دے پیچھو پڑھی تقریر سنی آئی ہون بھولی گئی ایمان نہ لکھاں ججے دے وینجے نہ تو بھول سے نہ میں بھول ساں تے جیڑا نبی بیت المقدس سے جو نماز پہ پڑھیں دا آدم سے نل ملاقات پہ کریں دا بھول گیا فرمائنے بھولیا کہنا لیکن پوچھدا ہی واسطے پیا امت کو پتہ لگ ونجے خبر مل ونجے وہ لوگو جدا اولاد گناہ کریں دیے پیو ماں دی دل نیر وہے دیے وہ گناہ نہ کمایا کرو پیو ماں دا دل نہ دکھایا کرو آپ فرمیندن جدا آدم سینل ملاقات کر اساں اگی تے گے سے میں کو اللہ فرشتیں دی جماعت دکھائیے جیڑی قیام بچ کھڑیے مایا کھم جبریل کڈان دے کھڑن سہیں جڈان دے پیدا تھن قیام نصیب رکوع نصیب کائی فرمائنے جبریل ادا میں کو ڈاڑھی پسندے سہیں آنکھ چا اللہ سہیں کو عجدت دا درجاؤں بلندے میرے خیال شب برات رات جاگ دے رہی ہو تو تمہاری سبحان اللہ نہیں نکل دی لیکن جی میں تمہاں جاگ دے رہی ہوں میں ہی جاگ دے رہی ہوں تمہاں تبلاوی تھنڈا یارہ وجہ فارغ تھی گیا تے ساری رات او پروگرام میں گزری تے امجے میں گزری بلا سویرے لازہ ستا ہو سندھ میں بلا شیخ مان پروگرام تے گیا ہون والا میری آواز نکل دی ہے تے تمہاری آواز کیوں نہیں نکل دی حضور دے رنگے ہوئے جی اگر بولو نا والا دل بدھندے جو انہیں کچھ سمجھم دی پئی تے جنہ بولو تبلا دوں بادشاہ دے بیٹھے انہیں کو نیند رہی بیٹھی ہے لیکن جاگ دے بیٹھو تو جاگن دا ثبوت جو سبحان اللہ زور ڈالو نبی صحیح دے رنگے ہوئے اللہ صحیح کو عرض کیتی نے میڈا کریمہ قیام والی جری سورت ڈٹھیم سیاں یا داتا میں کو ڈاڑھی پسند ہے اللہ صحیح فرمائے محبوبات دی امت کی تے قیام فرض پہ کریں دوں فرمائنے والے